نبی علیہ السلام نے پھر جنت دیکھی، جنت دے اندر نہر کوثر دیکھی۔ پاک پیغمبر فرماندے نے اس نہر دے کنارے کھوکھلے جوفدار کبے انہوں جناب اے دے کناریاں تے لگایا گیا ہے، اور بہت ہی خوبصورت میٹھا اور صاف ستھرا پانی ہے۔ میں جبریل تو پوچھیا اے جبریل ایک ہی چیز ہے، تے جبریل آندے نے سونیا ایک نہر کوثر ہے جڑا اللہ رب العالمین قیامت دے دن تہانوں عطا کرے گا، اور میرا نبی اس نہر تو اپنے ہتھاں دے نال اپنے امتیاں نوں پانی پلائے گا۔ دعا کرو اللہ سانو بھی انہاں خوش نصیباں شامل فرمائے۔ نبی علیہ السلام نے جنت دے اندر اپنے اگے اگے کسے دے چلنے دی قدماں دی آہٹ دی آواز سنی۔ آقا علیہ السلام فرماندے نے اے جبریل میرے آگے آگے جنت دے اندر کون چل رہا ہے؟ جبریل آندے نے سونیا تو آڈے تو پہلے جنت وچ کون داخل ہو سکدا ہے؟ اے تے تو آڈا غلام بلال چلدا زمین تے وے اللہ نے پیران دی آہٹ نو جنت دے اندر پہنچا دیتا ہے۔ نبی علیہ السلام نے بعد ازاں حضرت بلال رضی اللہ تعالی عنہ نو پوچھیا بلال کیڑا عمل کرنا ہے؟ تے بلال آندے نے سونیا عمل تے کوئی ایڈا خاص نہیں، بس اینا ضرور ہے کہ جدوں بھی وضو کرنا 2 رکعتاں تحیۃ الوضو دیاں پڑھنا وا۔ اللہ رب العالمین نے اس عمل دی وجہ تو اے عزت عطا فرمائی ہے کہ بلال چل دے زمین تے نے اللہ نے پیراں دی آہٹ نو جنت دے اندر پہنچا دیتا ہے۔ پھر میرے نبی نو جہنم دکھلائی گئی، جہنم دے دروغے نو میرے نبی نے ویکھیا۔ آقا فرماندے نے او دا نام مالک ہے، اور بہت زیادہ اے جناب سنگ دل پتھر دل، اللہ اکبر کبیرہ۔ جہنم دے اندر نبی علیہ السلام نے مختلف قسم دے لوگاں نو عذاباں دے اندر مبتلا دیکھیا۔ آقا علیہ السلام فرماندے نے میں ویکھیا کچھ لوگ اتھے مردار کھا رہے سی۔ میں پوچھیا اے کون لوگ نے؟ دسیا گیا اللہ دے نبی جی اے تہاڈی امت دے او لوگ نے جو دنیا تے اپنے بھائیاں دی غیبت کردے نے، چگلی کردے نے۔ جتھے بیٹھے 2 لوگ بیٹھے نے انہاں دا موضوع ہی کوئی تیسرا بندہ ہے جڑا اس مجلس دے اندر موجود نہیں۔ اور میرے ویرو نبی علیہ السلام فرماندے نے میں جہنم دے اندر دیکھیا کہ او لوگ مردار کھا رہے سی۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ اور پاک پیغمبر نے جہنم دے اندر اس اونٹنی دے قاتل نو بھی ویکھیا جڑا جس نے صالح علیہ السلام نو بطور معجزہ عطا کیتی ہوئی اونٹنی نو قتل کیتا سی۔ نبی علیہ السلام نے فرماندے نے کہ میں جہنم دے اندر ایسے لوگ دیکھے جنہاں دے ہونٹ کنچیاں دے نال کاٹے جا رہے سی۔ میں پوچھیا کہ اے کون لوگ نے؟ تو منو دسیا گیا اے اللہ دے پاک پیغمبر جی اے تواڈی امت دے او خطبہ او علماء نے جو لوگاں نو تے نیکی دا حکم کر دے سی، لیکن آپ نیکی نہیں سی کر دے۔ لوگاں نو جناب لوگاں نو دی اصلاح دے بڑے فکر مند نے، لیکن اپنی اصلاح کدے نہیں کیتی۔ اللہ رب العالمین سانو محفوظ فرمائے ایسے خطبہ اور ایسے علماء تو۔ اللہ رب العالمین دے پاک پیغمبر علیہ السلام نے جنت دیکھی، دوزخ دیکھی، اور دوزخ دے اندر مختلف قسم دے عذاباں دے اندر مبتلا لوگاں نو دیکھیا۔ یہ بھی اللہ دی قدرت دی عظیم نشانیاں سی۔ اللہ فرماندے نے لَقَدْ رَأَى مِنْ آیَاتِ رَبِّهِ الْكُبْرَى۔ اور پھر اللہ رب العالمین نے نبی علیہ السلام نو اتھے 3 تحفے عطا فرمائے نے۔ ایک سورہ بقرہ دی آخری 2 آیات نے نبی علیہ السلام نے فرمایا جڑا انہاں دونوں آیات نو پڑھ کے سو جاندا ہے اے دونوں آیات اے دے واسطے کافی ہو جاندیاں نے۔ اے 2 سورہ بقرہ دی آخری 2 آیات اے بھی اللہ نے تحفہ عطا فرمایا، اور اللہ رب العالمین نے 50 نماز
نمازاں دا تحفہ عطا فرمایا۔ بعد ازاں نبی علیہ الصلوۃ والسلام دی ملاقات موسیٰ علیہ الصلوۃ والسلام نال ہوئی۔ موسیٰ پیغمبر آندے نے تخفیف کروا لو۔ حضرت نبی علیہ السلام اللہ دے حضور جاندے نے، بار بار گئے، پجاواں چو 5 رہ گئیاں، اور فرمایا ہیا خمسن واہیا خمسن، سونیا تیری امت پڑھے گی 5 لیکن اجر میں 50 نمازاں دا عطا فرما دیاں گا۔ اے جے دل وچ تانگاں لگیاں وچ جنت وڑن دیاں، تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں۔ اے نماز والا عمل بڑا پیارا اے، جے پڑھیے نا نماز تے نہیں گزارا اے۔ ہن چھڈ دے عادتاں، ہن چھڈ دے عادتاں، ترک نمازاں کرن دیاں، تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں۔ 5 وقت دا نمازی بن جا، بڑا فائدہ اے، اس رب نو کر سجدہ جس کیتا پیدا اے، اس رب نو کر سجدہ جس کیتا پیدا اے۔ بڑی اچھیاں گڑیاں، بڑی اچھیاں گڑیاں آن گیاں تیرے اتے مرن دیاں، تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں۔ اس دور وچ یارو جڑا پکا نمازی اے، او سمجھ لے رب او دے اتے راضی اے۔ بڑی اچھیاں گڑیاں، بڑی اچھیاں گڑیاں آن گیاں او دے اتے مرن دیاں، تو پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں۔ نبی علیہ الصلوۃ والسلام نو 50 نمازاں عطا کیتیاں گئیاں، 5 باقی رہ گئیاں، اور فرمایا گیا ہیا خمسن واہیا خمسن، سونیا تیری امت پڑھے گی 5 لیکن اجر میں 50 نمازاں دا عطا فرماواں گا۔ اور تیسرا تحفہ اے عطا فرمایا گیا کہ تیری امت چو جس بندے نے بھی میرے نال شرک نہیں کیتا ہوئے گا، میں اس بندے نو اپنی جنت دا داخلہ عطا فرما دیاں گا۔ اے اللہ رب العالمین نے عظیم نشانیاں نبی علیہ الصلوۃ والسلام نو دکھلائیاں، جدے بارے اللہ دا قرآن کہہ رہا ہے لَقَدْ رَآ مِنْ آیَاتِ رَبِّهِ الْكُبْرَى۔ اللہ عمل دی توفیق دے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک و اتوب الیک۔